رشتہ نبیاں نے پتہ لگیا اللہ دے ہاں رشتیاں دا مل اودو پیدا ہی جدو جناب توحید ہوئے پتہ لگیا ابراہیم دے باپ کل توحید نہیں پتر نبی پر کن کوئی نہ آیا لوط نبی دیاں بیویاں نہ فرمان خامد نبی پر کسی کم نہ آیا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا جھوٹی سنگت وفا نہیں دین دی بے حیائی حیا نہیں دین دی قصور بندیاں دے ضرور ہون دن ایویں تے قدرت سزا نہیں دین دی سوچیں دا کچھ ہاں تے تھین دا کچھ ہے دماغ سوچاں دے وچ ویندا رجے وفا دا دیوا جلا رکھے نا ہوا بھی کئی نہیں تے ویندا بجے مختصر حمد و صلاۃ عید الاضحیٰ قریب ہے تقریباً 14 دن باقی نے تو عید تو پہلے 2 ہی خطبات جمعۃ المبارک آ رہے ہیں اور ساڈا اج دا خطبہ سیرت سیدنا ابراہیم علیہ السلام اور اگلا جمعہ سیرت اسماعیل پچھلے سال تو اس عنوان دی مکمل تفصیل عنوان سماعت فرما چکے ہو سیرت ابراہیم دا مطالعہ کریے اللہ دی قرآن نو پڑھیے نا ٹبی مار کے ویکھیے تے سب نالوں جڑی اہم گل نظر آندی ہے وہ یہی ہے کہ اللہ دے ہاں اس انسان دا مل لے جن دا عقیدہ توحید ٹھیک ہے زندگی شرک تو پاک ہے عقیدے دی انی اہمیت جناب سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ راوی نے اس بات دے
ایک بادشاہ سی غیر اللہ دی بڑی پوجا کروانا سی. وہ دو بندے گزر رہے ہیں, اگے ناکا لگے, بارڈر کراس کرنا. انہوں نے دونوں کیا کہ تسی اے جڑا مزار بنے ہے, اس مزار والے دے نام تے کوئی چیز چھڑو, ان دے نام تے چڑھاوا چڑھاؤ. ایک توحید والا, دوویں توحید والے, دوویں توحید پرست. جڑی بات میں سمجھانا چاہنا, دوویں ہی کی سن توحید پرست, اللہ نو ایک من. لیکن ہم دونوں دا معیار تسی سمجھ لینا. ایک نو کیا بھی ادھے نا تے کوئی شاید چڑھاوا چڑھاؤ, نے کہا نہیں, چڑھاوے اللہ دے نا تے چڑھائے جاندے, میں نہیں کرنا. انہاں زور پایا, انہیں انکار کیتا, حتیٰ کہ اس انسان نو قتل کر دیتا گیا. دوسرا ڈر گیا, انہیں ڈر دا مارا. انہیں کہا جی میں, انہیں کہا میرے کو کوئی شے نہیں ہوئے تو میں چھڑ تا دے. انہیں کہا تو ایک مکھی پکڑ, کہ میں بابے دے نا دی چھڑ دی تھی. مکھی پکڑ کے اللہ دے نام تے جان دین والا جنت چلا گیا, ایک مکھی چھڑن والا جہنم چلا گیا. اے فرق ہے عقیدے دا. عقیدہ ایسی چیزیں جان بھی چلی جائے نا, عقیدے تے کمپرومائز. سانو تو مجبوریاں ایک طرح لہ دے کے بہ گئیاں, مجبوری یہ ہے. اور ایک مسئلہ سمجھو شروع اندر ہی جڑے احباب تشریف لے آن کے اندر ایسی چل رہے ہیں, وہ کوشش کرن پہلے ہی اگے ہو کے بیٹھے تاکہ پچھو آن والے نو جگہ ملے. صحیح روایت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کندھے پھلانگ کے نہیں جانا چاہیے. کئی ساڑھے ویران دی پائیاں دی عادت تو کندھے ٹپ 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 کے پہلی صف چاہ جائے. یہ غلط ہے. وہ اپنے جمعہ دا ثواب ہی ضائع کر بیٹھے, اجر نہیں لبدا. جتھے جگہ ملے اتھے بیٹھ جاؤ. اور دوسری بات, پہلے جڑے آن ہو بیٹھن والے اس چیز نو مد نظر رکھن, وہ پہلے ہی اگے ہو کے بیٹھن تاکہ پچھو آن والے جگہ ملے. جزاک اللہ خیر. میرے عزیز بھائیو, عقیدہ ٹھیک کرنا. عقیدے دی سارا مول پہنا جی. عقیدہ نہیں صحیح تو کچھ بھی نہیں. جناب ابراہیم علیہ السلام نا جدوں بچپن سی, آپ تھوڑی جی عمر ہوئے, پیدائش تو بعد تھوڑی جی صورت سنبھالی, بچپنا عمر ہے. تے باپ کہنے لگیا آزر, آپ پتر میں تینوں اپنے رب کو لے چلا. کدے کول توجہ کرو کہ تے بات سمجھ آئے گی نا. کدے کول چلو چلے گا. جدوں دے دربار سے گیا نا, سامنے بیٹھا ہے کرسی دے, نمرود کافر, کالا رنگ, کالا سیاہ رنگ. ابراہیم علیہ السلام دیکھ کے حیران ہو گیا. باپ کہنا پتر ہے رب, ابا یہ رب, ہاں رنگ دا کالا ہے. نہیں, بابا جی نے تے گل بڑی پیاری کی تھی. جدوں نے کہنا رب تے ابراہیم علیہ السلام حیران ہو گئے. تے ایک باری سوچ کے کہن لگے ویخ تعجب آوے مینوں تے نقطہ حکمت والا. ویخ تعجب, میں آج بابا جی دی انداز سے پڑھ دیا نا. ویخ تعجب آوے مینوں تے نقطہ حکمت والا. ابا جی اے رب نوکر اے دے حسن و سونے تے رب دا جے بوتھا کالا. جے تو ہندا رب انہاں دا تے اپنی سونی شکل بناندو. حسن حضوری جلوہ نوری پہ متھے تے چمکاندو. موسیٰ نبی کیا میں اللہ تنو ویکھنا چاہنا. اللہ فرماندے نے موسیٰ نا دنیا چ میں اکھو بنائی نہیں جڑی میرا دیدار کرے.
ਲਾਡਲੇ ਪੈਗੰਬਰ ਖੇੜੇ ਪੈ ਗਿਆ, ਅੱਲਾ ਮੈਂ ਵੇਖਣਾ ਅੱਲਾ ਦੇ ਪਹਾੜ ਨੂੰ ਵੇਖ, ਇਹਦੇ ਤੇ ਮੈਂ ਆਪਣੀ ਪਾਣਾ ਤਜੱਲੀ, ਜੇ ਤੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲੈ ਤੇ ਮੁੜ ਤੂੰ ਮੈਨੂੰ ਵੀ ਵੇਖ ਲਵੇਂਗਾ। ਅੱਲਾ ਨੇ ਨਾ ਸੂਈ ਦੇ ਨੱਕੇ ਤੋਂ ਵੀ ਕਮ ਤਜੱਲੀ ਪਹਾੜ ਤੇ ਪਾਈ। मूसा होरी बेहोश ते पहाड़ सड़ के कोला बन गया। अल्लाह ने मूसा खलोरो, मैं पहले क्या भी है अखा शक मैं तुहानू दुनिया शुनिया वेखण वास्ते दित्तियां ने, तो दुनिया जो अख है ही नहीं जिहड़ा मैनू वेख सके। ते बाबे उल्फत ने कमाल मोती छिके फरमाया, खुदाया तेरी जात आली निराली, तो आसमान दुनिया दा वारस ते वाली, पैगंबर भी तेरे इधर दे सवाले, नादी भी तेरे जिम्मे रखवाली, तू दोवां जहाना दा खालक सदावे, सारा नजामी तू कल्ला चलावे, किसे दा दखल विच रत्ती कोई नहीं, किसे दी पाई वाली पत्ती कोई नहीं, पता नहीं कदों तो ए दुनिया बनाई, कदों तो ए मखलूक खांदी है आई, करोड़ा ही जम्मे करोड़ा ही मोए, खजाने तेरे पार खाली न होए, सदा वर्त तेरा सदा चल रहा है, जो आया तेरे लंगरों खा गया है, अजे सिलसिला जारी जमन मरंदा, सवाद आ गया ना खुदाई करंदा, फरिश्ते भी तेरे न अकदे न थकदे, न बीमार होके हकीमा ते जांदे, न उन्ना के आओ आपा भी जाइए, किते वांडे मने फिर टोर आइए, जमीन विच तू ठोके पहाड़ां दे किले, ओ भी अपनी थां तो नहीं अज तोड़ी हिले, मैं दीदार दी खाश करदा जबानी, मगर मैनू याद लफज लम तरानी, मैनू याद जो नाल तूर दे बीती, मैनू याद जो नाल मूसा दे बीती, मैं इस गल्ले डरदा गुजारिश नहीं करदा, तेरे वेखने दी सफारिश नहीं करदा, हशर नू फजल करम दरकार तेरा, करांगे बहिश्तां च दीदार तेरा। अल्लाह दा जनता च असीं दीदार करना है, कहो इंशाअल्लाह। तुहाडी ते इंशाअल्लाह भी सतमा ही जाइए, उच्ची कहो इंशाअल्लाह। असीं जन्नत च आदे रब दा दीदार करना है। अल्लाह अल्लाह अल्लाह। ते ए काला सिया रब, अब्बा इनू मैं रब नहीं मनदा, नाल दे कहने चुप करा दे पुत्र नू, प्यो ने पकड़िया बाहों ते घरी ले आया। अजीब गल है, अजीब बात है, ये तो गल ही नहीं मनन दिया। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद, कुरान पाक कहंदे जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा बाप अपने बेटे नू समझान लग पिया। तफसीर मजहरी फरमाया, जदू जनाब इब्राहीम दा बाप ये मंजर तकिया ते घरी आया, कुरान के अंदर फरमाया, व इज़ क़ाल इब्राहीम लि अबीही आज़र अतत्तखिज़ु अस्नामन आलिहा इन्नी अराक व क़ौमक फ़ी ज़लालिम मुबीन। अब्बा जी, जिन्होंने तुसी पूजदे हो, जिन्हों की इबादत करते हो, बुतां दी, दरख्तां दी, पत्थरां दी, सूरज दी, रुखां दी, अब्बा जी ये तक किसी भी वादे घाटे दे मालक नहीं। अल्लाह दा कुरान कितनियां प्यारियां बातां कर रहे हैं। जनाब इब्राहीम पैगंबर अपने बाप नू की समझा रहे ने। अल्लाह अल्लाह जनाबे वाला दिल लगा दे जाना। अल्लाह दा कुरान कहंदा फरमाया, वज़कुर फिल किताबी इब्राहीम इन्नहु काना सिद्दीक़न नबिय्या। अल्लाह फरमाते ने मेरा इब्राहीम मेरा सिद्दीक पैगंबर है। की पैगंबर है? अल्लाह जी मेरा दिल करदा मैं तेरे कोलों पुछां, ये भी तो सिद्दीक, तू इब्राहीम नू भी सिद्दीक किया है। एक सिद्दीक होवे जेड़ा तेरा है, एक सिद्दीक होवे जेड़ा मुस्तफा दा है। तवज्जो करना। अल्लाह जी की मतलब? मैं अपने अंदाज नाल कहना, आसमान तो आवाज आ रही, इन्नहु कान सिद्दीक़न नबिय्या। क्योंकि खलील नू मैं सिद्दीक इस वास्ते किया है,
خلیل اللہ نو صدیق میں اس واسطے کیا ہے کیونکہ انہیں جدو لوکاں نے مینو رب نہیں مننا، جدو لوکاں نے مینو جھٹلانا، ادو خلیل اللہ صدیق بن کے آئے گا، تے جدو لوکاں نے مصطفیٰ نو نبی نہیں مننا، ادو ابو بکر صدیق بن کے آئے گا۔ آئے ہائے ہائے، ادو صدیق بن کے آئے گا جدو لوکاں مصطفیٰ نو جھٹلانا ہے۔ اللہ کہندے نے انج سمجھ لو اے خلیل اللہ جڑا صدیق ہے نا، اے میرے خلاف جنگ کرے گا کافراں نال، تے جڑا مصطفیٰ دا صدیق ہے او مکے دے کافراں نال مصطفیٰ دے بارے جنگ کرے گا۔ تے جدو مکے والے کمنا اے محمد اسی تینوں نہیں جانتے، اللہ کہے گا اور تو کیوں نہیں جانتا، چلے ابو جہلا تیری مٹھے چ پتھر بھی گواہیاں دین گے، تو کیوں نہیں جانتا محمد نو تے مکے دے پتھر بھی جان دینے ہیں۔ آئے اے ہے صدیق۔ اللہ اکبر۔ قرآن پاک کے اندر جناب حضرت ابراہیم علیہ السلام، ایک جمعہ چند نکتے میں دینے نے توجہ کرے آئے تاکہ بات سمجھ آئے، مرکزی پوائنٹ میں دینا چاہتا ہوں۔ ان باپ نل بحث ہوگی، باپ نل بحث ہوگی۔ جناب ابراہیم کے اندر نے فرمایا اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ۔ ابا جی جنہوں تسی جنہ دی پوجا کر دے جی، ما لا یسمعو اونا سن دینے، ولا یبصرو نائی ویخ دینے۔ پتہ لگیا جڑا ہر ویلے ہر کسے دی جتھے ہوئے کتھے ہوئے زمین دیا تیمہ چے سنے بھی تے ویکھے بھی رب انہوں کیا جاندہ ہے، تے جڑا نہ ویخ سکدہ ہے نہ سن سکدہ اور رب ہندہ نہیں۔ اللہ فرماندے نہیں وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ اے میرے خلیل اپنے ابے نو کہے کہ نہ سن سکدے نے نہ ویکھ سکدے نے نہ ہوری کچھ کر سکدے نے، اے تواڈے بت ہے۔ لیکن بڑی گل ہے، بڑی وڈی گل ہے، فضا میں ہو تم نصارہ، تمدن میں ہو تم ہنود، یہ ہیں وہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، اوتا فوٹو ٹنگ کے سامنے پوچھ دے تے پاکستان دا کلمہ گو مشرق لمحہ پا کے اتے مٹی ناپ کے تے پھر پوچھ دے تے پھر بندہ کولو لنگے نا۔ اچھا جو سوندے بھی نے مردے کیویں سوندے نے؟ انہوں نے کہا بجا دے قبرستان کہندے نہیں السلام علیکم یا اہل القبور، اے قبراں والے ہو تو اڈے تے سلامتی ہوئے۔ وہ مردے نے جی مردے نے فوت ہو گئے نے، سوندے نے جی سوندے نے، پھر مردہ تے نہ ہویا۔ اور جڑا سنے وہ مردہ بولو تسی ان تسی میری گل سن رہے جی بولو پھر تسی کی جی حیات جی توجہ کرنا تے جڑا سنے ہی نہ وہ کی ہندہ ہے ایتھے تو ستا نہ سنے اسی انہوں نہیں جیندہ من دے تے جڑا مٹی دے تھلے ہوئے۔ اچھا آپا کہنے السلام علیکم یا اہل القبور سن دینے جی سن دینے، جواب دین دینے جی دین دینے، وعلیکم السلام یا اہل الدنیا، دنیا لے تو اڈے تے سلامتی ہوئے تے تسی سن دے جے نہیں، تسی کہندے جے السلام علیکم یا اہل القبور سن دینے بالکل سن دینے، وہ جو جواب دین دینے تسی سن دے جے نہیں، تے میں کہنا پھر عقل دا علاج کرا، مردہ او نہ ہویا مردہ تے چلیا تو ہویا، جڑا سندہ پہ مردہ تے نہ ہویا۔ ابا جی یہ سندے بھی نہیں تے ویندے بھی نہیں تے کچھ بھی جان دے۔ قرآن پاک کے اندر فرمایا یا ابت، ایک بات ابے نو کی تھی ایک بات آئے ہائے، قرآن پاک کے اندر فرمایا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتکا، ابا جی اللہ نے میں نو علم دیتا ہے تے میں علم لے کے آیا، فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا۔ ابا جی میں اللہ دا وہ علم لے کے آیا
جڑا توحید دا علم مینوں اللہ نے دیتا ہے میں وہی علم لے کے آیا تے سیدھے راہ تے تانوں چلان آیا تے جناب ابراہیم نے یہ دو گلاں تک کیتیاں تے ابا سندا رہیا تے کچیچیاں بھی وٹدا رہیا ایتھے کسے بھی قبر پرست مشرک بندے نوں کو یار غیر اللہ دے نا دیاں نیازاں نہ چڑھایا کر غیر اللہ دے نا دیاں نیازاں نہ دتا کر میرے ویر گل بڑی کوڑی لگدی ہے بڑی دکھ دی لگدی ہے اگلے دا دل کردا نو تھری نٹ دی گولیاں دے سینے دے وچ ماراں اے مینوں کیوں روکدا ہے میرے ویر دیویے توحید دی دعوت جنہ توحید دی دعوت دیتی انہاں تے پھلاں دیاں پتیاں نہیں آئیاں انہاں تے گولیاں چلیاں پتھر وجے گھروں بے گھر ہو گئے اللہ دا قرآن کہندا ہے میرے ویر جے ابراہیم پیغمبر تو پہلے نوح پیغمبر آدے پتر نو دعوت دیواں یا بنیا اے میرے بیٹے آجا میرے نال تے پتر اگو کبے نانا ابا علل جودی میں بھج کے جودی پہاڑ تے چڑھ جاواں گا ابا میں جودی دی چوٹی تے چڑھ جاواں گا اوے پترا آج کسی بھی نہیں بچانا آج کوئی نہ جنہ کوئی تینو بابا بچائے گا نہ تینو ود بچائے گا ودن ولا سواء ولا یغوس و یعوق و نصرا وقد اضلوا کثیرا نہ ود کم مانئی نہ سوا کم مانئی اللہ نہ یغوس کم مانئی نہ یعوق کم مانئی نہ نصر کم مانئی یہی گل حضرت ابراہیم آدھے ابے نو پہ کہندے نے لیکن ابا ہاں کوئی الٹ دماغ دا وچ توڑی تے بھو بھریا سی عقل دے اندر میرے ویر کئیاں گندیاں چو چنگے تے چنگیاں چو گندے مرضیاں میریاں رب دیاں نے جے رب میرا رب نصیب کرم تے آوے ابو جال دے بیٹے اکرمہ نو کلمہ نصیب کر دے وے مرضیاں میرے رب دیاں نے جے میرا رب نہ ہدایت دے تے آوے لوط پیغمبر دی بیویاں نو ہدایت نہ ملن جے میرا رب ہدایت نہ دیونتے آوے نوح پیغمبر روندہ روے اللہ اللہ ہدایت نہ ملے انہ دے بیٹے نو جے میرا رب نہ ہدایت دیونتے آوے میں یرید اللہ بھی خیریں یفقہ فی الدین جن دن اللہ بھلائی دا ارادہ کر دے انہوں میرا اللہ دین دی سمجھ دے دیندہ ہے میرے ویرے تھے بس نہیں جے میرا رب نہ ہدایت دیونتے آوے تے ابراہیم پیغمبر پٹ دے رہ جاون پہ او ایک نہ مننے پتہ لگیا اللہ دے حامل توحید دائے اللہ دے حامل رشتہ تے قدر توحید والے دیئے جیڑا رب نو مننے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون رشتہ توحید دا ہونا چاہیے باقی رشتے کھوکھلے نہیں باقی یاریاں کھوکھلیاں نہیں اللہ اللہ رشتہ توحید دا ہونا چاہیے میرے ویر تھے بس نہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْسِمْ سترو تجھے سو جاؤ وَنَقْسِمْ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ ورشتہ توحید دائی باقی یاریاں جھوٹیاں نہیں اللہ اللہ میرے ویر یہ تھے بس نہیں قرآن سنو فرمایا لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ ورشتہ توحید دائے میرے ویر ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا میرے ویر رشتہ توحید ہونا چاہیے باقی رشتیاں کی کوئی قدر نہیں اللہ اللہ یہ رشتہ اپنا یہ عقیدہ اپنا یہ جنابہ دے دل دے اندر دعوت لے کے جاؤ اللہ دا قرآن کہہ رہے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد وَإِيَّاكَ نَسْتَعِينُ اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ رشتہ توحید ہونا چاہیے میرے ویر یہ رشتہ نبیوں نے پتہ لگیا اللہ دے ہاں رشتیاں دا مل اودو پیدائی جدو جناب توحید ہوئے پتہ لگیا ابراہیم دے باپ کل توحید نہیں پتر نبی پر کن کوئی نہ آیا لوط نبی دیاں بیویاں نہ فرمان
خامد نبی پر کسے کم نہ آیا میرے ویر حتیٰ کہ ایتھے بس نہیں میرے پیغمبر 14 طبقہ دے سردار نبی نے چاچا ابو طالب جہنم جو سڑ رہے آئے پر کسے کم نہ نبی آیا پتہ لگیا رشتہ توحید دا ہے فرعون دی بیوی آسیہ بیوی کافر دیئے بیوی ربکم الاعلی دعویٰ کرنے والے دیئے لیکن جنتہ دے اندر پہنچ گئی رشتہ کی دائے فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ رشتہ کے دے توحید دا وہ تیرا سجن نہیں جڑا تینو شرک دی دعوت دے وے وہ تیرا سجن نہیں جڑا شرک تو روکے آج کئی ساڑھے بھابی بھی پتلے ہو گئے کام نہ چلے کوئی چنگا طویل تالا نہیں ہے گا چنگا طویل تالا ہے کوئی دم شم کر دو گے کوئی ایسا ہوئے کوئی رکھ رکھ دے دے وے کئیاں تو جناب ساڑھے کئی بھابیاں بھی لوہے قرآنی لٹکائی ہوں دی الف لام میم کی معنی ہے کی معنی ہے کوئی معنی نہیں قاف ہا یا عین صاد کی معنی ہے کوئی معنی نہیں توسین قاف حامیم کی معنی ہے کوئی معنی نہیں اور جیدہ معنی قرآن اچھ کوئی نہیں وقت طویت لے کے دیندہ ہے لٹکا لو تو بلے بلے کچھ عقیدے ٹھیک کرو اپنی عقیدے انو بہتر کرو آج کل دے یقین کرو آج کل دے اہل حدیث رہ ہی ایوے ڈنڈی ماری پھر دیں میرے ویر جناب ابراہیم پیغمبر کہہ ابا جی جدو گل کی تھی نہ سن دے نہ ویخ دے پیو سندا رہے چی وٹدا رہتی کہ بار ابراہیم نبی پتہ کی کہندے نے فرمایا یا ابتی لا تعبد الشیطان ابا جی تسی شیطان دے راہ تے چل رہے ہو شیطان دے رستے تھے ان الشیطان کان للرحمن عصیا شیطان دشمن بندے دا تے جناب ابراہیم پیغمبر کہہ رہے ہیں یا ابتی ہر گل نال کہا یا ابتی اے میرے ابو جی پتہ لگے پیو کافر بھی ہوئے تے نا فرمانی کرنی ہر گل نال یا ابتی تے باپ کہندہ یا ابتی بیٹا کہہ رہے ہیں انی اخاف ابا جی میں توانو ڈرا بنایا ایمسک عذاب من الرحمن اللہ دے عذاب تو فتکون للشیطان ولیا تسی رحمان دے بیلی بنو شیطان دے بیلی نہ بنو قال راغب انت عن آلغتی یا ابراہیم جے میں نو ہن تو کیا اللہ دی پوجا کر تے میں کہوں گا تو میرا پتر ہی نہیں تو میں تنو گھروں کٹ دیاں گا قال اراغب میں کہوں گا نہیں چل نکل جا گھروں پتر کہہ رہے یا ابتی ابو جی تے پہ اگو بھائی چھبو تھا وٹی کھلوتا یا ابتی وہ کہنے میں تنو گھروں کٹ دیاں گا اگو بیٹا سی نا سنو میں نکتہ دیاں توجہ کرنا جناب ابراہیم کہندے نے ابو جی اللہ تو علاوہ کسے نہ پوجو پیو کہندہ میں تینو کرو کٹ دیاں گا ابو جی ٹھیک ابو جی بات سمجھو یار اب گھٹنے چھوڑو گے تو آپ کو بات سمجھ آئے گی نا چھوڑ دو یہ کہیں نہیں جا رہے انشاءاللہ آپ کے ساتھ ہی گھر جائیں گے توجہ میرے ارو میرا دل کر دے میں یہ سارے بند کرا دے تو انہوں پتہ لگے کہ میں بعید ہے توجہ ہاں ہاں قرآن پاک کہہ رہے جناب ابراہیم کہندے نے ابو جی یہ سن دے نہیں ہو کہ میں تینوں آدھی وراثت تو مستثنا کر دیاں گا ابو جی ٹھیک ابو جی ٹھیک میں تینوں گھروں کٹ دیاں گا ابو جی ٹھیک باپ کہندہ ہے جدو حد ابو جی شیطان دا رستہ نہ اس پاسے جاؤ پیو کہندہ میں لَإِلَّن تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ میں مار مار کے کٹ کٹ کے تینوں ختم کر دیاں گا پتر کہندہ ابو جی ٹھیک
وَحَجُرْنِي مَلِيًّا، تینوں کسی چھڑاونا بھی نہیں، اتنا تینوں مارا گا ابو جی ٹھیک۔ اللہ کہندے نے واہ ابراہیم، ہر گلل کہہ رہے ہیں ابو جی ٹھیک، وہ اگو کھوکھا بولی جاندہ ہے تو کہنا ابو جی ٹھیک۔ پھر قیامت تائی مثالہ بھی قائم ہون گیا۔ فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ، پھر میں تینوں بھی انجدہ پتر دیاں گا، تو نافرمان پہ ہوگے جی جی پہ کرنے، تینوں میں انجدہ پتر دیاں گا، جی ان دی گردن تے چھوری بھی رکھ دے میں گا، کہے گا ابو جی ٹھیک ہے۔ آئے ہائے ابو جی ٹھیک، اوکھا نہیں بولنا پہ آگو، ایمیں نہ کھکڑیا کر، تینوں پتہ ہی کوئی نہیں۔ توجہ، اب بات کا دوسرا رخ ہے، پہ انہیں کٹ دیتا کرو، ابراہیم نبی نکل گئے، ٹور دے نا، این ندی دے کنارے دے پہنچ گئے، کتھے؟ کنارے دے پہنچ گئے، جا کے نا اللہ دا قرآن کہندے فرمایا، جب میرا ابراہیم جا رہے ہیں ندی دے کنارے دے پہنچے، فرمایا أَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَّ إِبْرَاهِيمَ فِي رَبِّهِ أَنْ آتَاهُ اللَّهُ الْمُلْكَ إِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّيَ الَّذِي يُحْيِي وَيُمِيتُ قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين۔ میرے ویر اللہ دا قرآن اکڑیاں پیاریاں باتاں میرے تیرے نال کر رہی ہے۔ جناب ابراہیم پیغمبر علیہ السلام اللہ اللہ ایک دن اللہ نو کہن لگے ہیں میرے اللہ جی میں نو ایک گل دا جواب تے دے ہونا، اے جڑے مردے نے کیویں زندہ ہون گے؟ اے میرے رب نمرود نال ہویا مناظرہ، اے نمرود کہندا ہے تیرا رب کیڑا ہے؟ میرا رب اللہ جڑا جیندیاں نو ماردا ہے تے ماردیاں نو زندہ کر لیندا ہے۔ اے کہن لگے کیڑا اوکھا کام ہے میں کر لاں گا۔ انہیں دو قیدی سدائے، ایک دی رہائی باندھی سی انہوں قتل چا کیتا، جن دی قتل باندھی سی انہوں رہا چا کیتا تے جن دی رہائی باندھی سی انہوں مار دیتا۔ کہن لگے مرے پہنے، اور ابراہیم علیہ السلام نے اے نہیں کہا تو جڑا جنہوں قتل کیتا یہ انہوں زندہ کر، جواب تے ہی بندہ ہے نا، اے نہیں کہا۔ فرمایا ان اگلی گل لے وے جے تو آدھے آپ نو رب کہنے، جناب ابراہیم نے اگو انویں موڑا نہیں دیتا، فرمایا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ، میرا رب سورج مشرق لو کٹ دے تے مغرب لے، تو ادھر کٹ کے ادھے لے دے کہ تو ایڈا رب بے۔ ان پھر کافر سی نا، وہ ایک کافر تے مشرق عقل کٹ کے تھلے رکھو تے آپ بے جاندے، عقل نہیں ہو سکتی۔ جناب ابراہیم پیغمبر انہیں نالے مناظرہ کیتا تے نمرود اتر آیا بدتمیزی تے جناب ابراہیم علیہ السلام نا، پھر کچھ جواب نا جو ہاتھ نا اپنے پھر انگور کھٹے نا، تے ابراہیم علیہ السلام اینا جدو نکلے نا اتھو اللہ پاک نو کہنے اللہ سونیا مردے کیویں زندہ ہوندے نے مینوں وخائی دے، مینوں لگدا ہے اللہ فرماندے ابراہیم تینوں اجے تائیں پھر یقین ہی نہیں آیا؟ فرمایا یقین ہے، تھوڑا جا اکھاں نال بھی منظر ویکھنا چاہنا۔ اللہ فرماندے نے اے میری ابراہیم فخذ اربعۃ من الطیر، چار پرندے لے، انہوں نے آدیاں دیاں بولیاں تلا، ایک کان لے لے، بعض مفسرین لکھے ایک مور لے لے، ایک کبوتر لے لے، اسی طرح چار پرندے لے، انہوں نے اپنی بولی تلا، انہوں نے میرا دل کرد اللہ میں تیرے کو پوچھا فخذ اربعۃ من الطیر، تو چاراں دا نا کیوں لے ہے؟ پانچ کیوں نہیں آکھے؟ اللہ تو چاراں دا نا کیوں لے ہے؟ پانچ کیوں نہیں آکھے؟ اللہ کہندے نے مشرق مغرب شمال جنوب سمتاں بھی چار نے، قبر دیاں کنداں بھی چار نے، ابراہیم نو بھی چار ہی آکھے ہے کیونکہ میں نو چاراں نال پیار ہی بڑا ہے، مصطفیٰ دے یار بھی چار نے، چاراں نال پیار بڑا ہے۔ اللہ تو پانچ کیوں نہیں کہا؟ فرمایا نہیں چار، فرمایا فخذ اربعۃ من الطیر، چاراں نو لے کے اپنی بولی تلایا۔
ابراہیم علیہ السلام اللہ فرماتے ہیں ان سمجھا لیا سکھا لیا انہاں نو کر ذبح انہاں دیاں گچیاں گردناں دی ہاتھ وچ رکھ انہاں دے گوشت دا بنا قیمہ اللہ جی میں بنا لیا ہن انہاں نو رلا ملا دے رلا ملا دیتا اللہ جی میں ہن کی کراں فرمایا انج کر 4 پہاڑاں تے مختلف جگہ تے رکھ دے پھینک دے گوشت کھلار دے کوے دا کبوتر دا مور دا ہر شے دا گوشت مکس سے پتہ ہی کوئی نہیں ابراہیم علیہ السلام اے جنا کھلار کھلور کے تے سارے پہاڑاں تے سٹ دیتا فرمایا سریاں ہاتھ تے چڑھا ابراہیم نبی نے سریاں ہاتھ تے چ رکھی واہ اللہ تیری قدرت تو صدقے جاواں این ہاتھ تے سریاں پکڑیاں ہوئیں اللہ فرماتے نے ہونے نانو بلا فرمایا جناب ابراہیم پیغمبر کہنے لگے فرمایا سمدوہن یأتینک سایا آواز ماری مور نو آجا اندہ گوشت اڑدا آیا اندہ گوشت آ گیا سیری ہاتھ اندر میں جی لگتا ہے ابراہیم علیہ السلام نے نا سیری مور دی سی اگے کبوتر دی کی تھی وہ بھی کہندہ نا جی ایک سارے اتھے ہی پھب دے جندہ ہوئے سار اتھے ہی پھب دے جندہ ہوئے جنہیں دیتا ہوئے جندہ ہوئے اس سار میرا نہیں لہٰذا میں اتھے نہیں جانا سیر انہوں ہی پھب دے جنہیں دیتا ہوئے جناب ابراہیم پیغمبر نے اگے مور کر دیتا مور دینال گوشت ٹیچ ہویا کوے دینال سارے چارے پرندیاں دینال اللہ کریم ان بات دے اندر فرمان لگے فرمایا اے میری ابراہیم ہن پتہ لگ گیا ہے میں مردے زندہ کی میں کر لینا فرمایا اللہ جی پتہ تے پہلے سے یہ ذرا اکھاں دینال میں ویکھ لے آئے اللہ جناب ابراہیم پیغمبر اللہ دا قرآن کے اندر فرمایا واللہ عزیز حکیم او میرا اللہ عزیز حکمتہ والا بڑیاں بڑیاں بادشاہتہ والا ہے میرے ویر جناب ابراہیم پیغمبر انج تبلیغ کر دے ایک وقت تو بھی آیا انہاں دی قوم دا میلہ لگے ہے ساری قوم میلے دے اندر گئی ابراہیم علیہ السلام ان جناب والا چل دے آگے انہاں دے اس جگہ تھے جتھے انہاں دے رب پہنے ابراہیم نو کہندے چل میلے دے اندر رب دا خلیل کہندا جو میں میلے نہیں جانا میری اج کوئی طبیعت نہیں ٹھیک میں میلے نہیں جا سکتا میں توڑے نال نہیں جانا تے جدو موقع پایا تے ابراہیم نبی لے کے کوڑا ہو گیا داخلے نہ دے بت خانے دے اندر میرے ویر مار دے گئے توڑ دے گئے گرا دے گئے اللہ کسے دی پا نہیں کسے دی لت نہیں کسے دا جناب کوئی نہیں دھڑ نہیں سر نہیں تے جڑا انہاں دا وڈا سی آپ نے موڑا گواڑا چک کے اندے کندھے تے رکھ دیتا اللہ جدو شامہ پیاں تے قوم آئی آکے کہن لگی کہن دیئے اے کی بنیا پیا ساڑھے ربان دا حال کی کیتا ہے انہاں کیا پکڑو آزر دے پتر نو انہیں ظلم کیتا ہوئے گا ابراہیم پیغمبر علیہ السلام آگئے انہاں کیا کہ ابراہیم کم تو کیتا ہے جناب خلیل اللہ کہن لگے فرمایا یار میں نے تو آڈے سمجھ نہیں آدھی رب تو آڈے نے اللہ پوچھ دے میرے کلو پہ گئے تے جدو لے گا رب واڑے دے اندر تے جیندے موڑے تے کوڑا پیا ابراہیم پیغمبر کہن دے نے وے کوئی اکل دا علاج کرواؤ جیندے کندے تے کوڑا پیا اندے کلو پوچھو ہو سکتا کھاون پیون تو لڑ پہ کھوون ہو سکتا کسے گل تو لڑ پہ ہون اندے بڑے نے انہوں سزا دیتی ہے کہ جدو جناب والا ابراہیم نے گل کی تھی سر پھڑ کے سارے بہ گئے کہنے نے وارادو بھی قیدن فجعلنا الاکثرین اے ابراہیم یہ عجیب گل ہے تینو پتہ ہے ایک کھاندے بھی نہیں پیندے بھی نہیں جے دھوپے نے تے دھوپے او چھاوے نہیں جا سکتے جے چھاوے نے تے دھوپ اندر نہیں آ سکتے اے تے ٹر پھر سکتے نہیں اللہ اے کچھ کر سکتے نہیں ابراہیم پیغمبر کہنے نے یہی گل ہے جیڑی میں تانوں سمجھانا چاہنا وا جڑے دھوپے او چھاوے نہیں جا سکتے جڑے بول نہیں سکتے جڑے کھا نہیں سکتے جڑے پا نہیں سکتے جڑے پی نہیں سکتے جڑے قضائے حاجت نہیں کر سکتے جڑے کچھ بھی نہیں کر سکتے تو آڈے ہتھاں دے بنائے ہوئے رب اے تو آڈے کیویں وعدے کھاٹے دے اے مالک ہو سکتے نے لہذا تسی اللہ دے نال شرک کرن تو باز کیوں نہیں آندے اللہ دا قرآن کہندا ہے جب میرے خلیل نے انہی گل کی تھی قالوا حرقوا
وانصروا والدتکم ان کنتم فاعلین. اللہ لپلنگا بنا لگ پہ انہاں دے سر جھک گئے نیویاں پا گئے کہندے نے ابراہیم تا سانو لے دے گیا. تے جدو مشرک نو گل سمجھ اندر نہ آوے ابراہیم پیغمبر نے یہ تربیت کی دیئے اے وعدے گھاٹے دے مالک نہیں اے تواڈے رب نہیں. اللہ اللہ رب کڑائے فرمایا ربی الذی یحیی و یمیت. میرے ویر رب کڑائے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اے رب کہڑائے میرے ویر طرح دل لگا کے بات سن دے جانا اے رب نہیں اے رب نہیں اے رب کہڑائے تولج اللیل فی النہار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. رب کہڑائے واصبر فإن الله لا يضيع أجر المحسنين. میرے پیارے اور رب کہڑائے اللہ الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف. میرے پیارے اور رب کہڑائے اللہ دا قرآن در سن دے جانا فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت. میرے پیارے اور رب کڑائے جی دعوت دیتے گئے قرآن وَإِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ. رب کڑائے اللہ دا قرآن کہتا ہے میرے ویر فرمایا اِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ تَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً. رب کڑا جے رب کڑا جے جڑا سمانہ دا مالک جڑا زمینہ دا مالک جڑا مشرق دا مالک جڑا مغرب دا مالک جڑا شمال دا مالک جڑا جنوب دا مالک جڑا جناب لیندیاں دا مالک چڑھدیاں دا مالک اللہ اللہ ہواواں دا مالک میرا اللہ فضاواں دا مالک میرا اللہ ادامہ دا مالک میرا اللہ پرندیاں دا مالک میرا اللہ انسانہ دا مالک میرا اللہ پہاڑاں دا مالک میرا اللہ درختاں دا مالک میرا اللہ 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 زمین دی ہر ایک چیز دا مالک میرا اللہ ہے. اللہ تو علاوہ کوئی داتا نہیں اللہ تو علاوہ کوئی دستگیر نہیں اللہ تو علاوہ کل شیء قدیر نہیں اللہ تو علاوہ فعال لما یرید نہیں اللہ تو علاوہ کوئی کچھ نہیں. اللہ ہے ایک اللہ ہے میرے ویر من نہیں دعوت ربی الذی یحیی و یمیت. اللہ ہے تے بولو ایک اللہ ہے. جناب ابراہیم علیہ السلام آئے ہائے میرے اللہ دی کی شان دساں. ابراہیم نبی سمجھان دے گئے سمجھان دے اللہ دی قدرت تا سمجھ نہیں ہوئے نا. ایک بندہ گلاب دا پھول لوے نا انہوں ہی سونگ لوے پھول ہے نظر بھی آ رہا ہے خوشبو بڑی سونی ہے پر نظر نہیں آ رہی نہیں سمجھ آئی. پھر مرچ نو چاک مار کے بیکھے آئی بڑی سمجھ آئے بھی اللہ کون ہے. مر جاندی کڑتن تے پھلان دی خشبو پھر کو مر جاندی کڑتن تے پھلان دی خوشبو اللہ سونے سچے کی میں لئیے لکو. مر جاندی کڑتن تے پھلان دی خوشبو اللہ سونے سچے کی میں لئیے لکو. کنے وال دسیا تے کنے سکھایا آنڈے چوچوزا کی میں نکل آیا آنڈے چوچوزا کی میں نکل آیا. بوا باری بند کتھو کھاندا سی او تے مرچاں دی کڑتن تے پھلاں دی خوشبو. اللہ اللہ محبت نال سن دے جانا غور کر کے ویکھو انگوراں دے گچھے انگور کدی کھادا جے ہاں پر پاکستان چ مہنگائی ہے نہیں کیا کھاونا. ہاں میرے ایک ساتھی نے گل سنائی وہ کہنے لگیا بھئی ایک سکھ ایک منڈی فروٹ بیچنا ہے وہ ایک بندے بھی لے بولی تو تے ان دے لے کسے توجہ نہ دیتی
انہیں وہ کریٹ سیب دا پکڑیا، انہیں کہا پا میرے کو سارے پیسے لے لی میں چیک کرنا، انہیں اپنا بھی رکھا ایک بندے تیسرے، انہیں کہا دو میں کریٹ مدے کر، جدو ساڑا کیتا نا اتے اتے سونے تھلے ادو سونے تھلو ادو سونے تھلے تو پھر بام بھی نکلی پئی سی نا، انہیں مدہ کر کے آکھیا یہ ہے مسلم، انہیں کہا ان میرا مدہ کرو، ہے وہ مسلمان جنہیں دیکھ کے توجہ نال گل سن دے جانا، محبت دی گل ہے، ایمان ایڈا پکا جب کسی کو بندہ چلا جائے نا کسی ریڑی والے کو، میں نا بھی جتھے کوئی کھڑا نہ پاویں کوئی جن دا کاروبار 200 تے 2000 دا بھی ہے، چھوڑا انہیں بھی کہا چھیٹی رکھا ہے اللہ ماشاءاللہ، انہوں نے کہا یار پا چنگے چنگے پہلے کی ریٹ جی سیب دا جی 300 روپے کلو فار ایگزامپل، یار ریت کر چل 250 دے دے، 250 تے طے ہو گیا، ہن بندہ کہندا یار میں دی مرضی دا پانا ہے، وہ کہندا پھر ریٹ 300 لگے گا، پھر 50 نہیں چھوڑ دے، کیوں وہ 50 میں تا ڈنڈی سی ان دے تا 2 نمبری سی، میرے ویرے گل نہیں، حرمت رسول پر جان بھی قربان ہے، معافی کوئی نہیں دینا، نہ دودھ والا دے رہا ہے، نہ جنا فروٹ والا دے رہا ہے، نہ سبزی والا دے رہا ہے، اس کر کے میرے ویر میں کہہ رہے ہیں مرچان دی کڑتن تے پھلان دی خوشبو اللہ سونے سچے کیویں لئیے لکو، غور کر کے ویکھو انگوراں دے گچھے کنے سونے لگ دے نے نیوے تے اچے، کنے سونے لگ دے نے نیوے تے اچے، موتیاں وانگو اے دتے پرو، مرچان دی کڑتن تے پھلان دی خوشبو، گندہ بھی نہیں ہونا، گندہ بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی، گھڑا بھریا ویکھو متیرے دا پانی، کڑا ویکھو بھریا متیرے دا پانی، لال جی گدہ تے سونی جی شو، مرچان دی کڑتن تے پھلان دی خوشبو، عجب کارگری تیری نرالی، مجھا گاواں کھاون اے توڑی پرالی، صاف چٹا دودھ لینے دھو، مرچان دی کڑتن تے پھلاں دی خوشبو، جیویں جیویں کھائیے تے اوندا ہے جلوہ، لاؤ کیلے دا چھلڑ تے کھاؤ تازہ حلوہ، مٹھا کنے پائے لاوے کوئی ٹو، مرچان دی کڑتن تے پھلاں دی خوشبو، فرمایا ربی الذی یحیی و یمیت، ابراہیم نو پکڑ لیا، بات کمپلیٹ کریے توجہ رہے، جناب ابراہیم نو پکڑ لیا، ابراہیم میں کام تو کیتا ہے، فرمایا دے وہ جن دے موڑے تے کواڑا ہے ان دے کل پوچھ لو میں انو کی کرنے، میں کی کرنے، ہو سکتا ہے کھان پین، ایو تاسی کہنے ابراہیم کھا نہیں سکدے پی نہیں سکدے، جدو بالکل مشرک کافر ہو گئے نا لا جواب، انہیں نہ کیا بھی کی کری ابراہیم نو پکڑو، انج کرو روز روز دا رولا ہے، آگ بالو بالن جوڑو لکڑا جوڑو چوک کے وچ سٹو تو چھاڑ دیو، اچھا جیڑی چیز نو ساڑنا ہوئے نا، فارغ حضرت ابراہیم السلام پہلے انہوں آگ بال لی تے پامبڑا سمانہ تک گلہ کرن لگ پہ، جلے آگ بالے ان پیچھے سوچن لگ گیا بھی ابراہیم نو کیویں وچ سٹیے، اللہ کہنا بلے او مشرکو بلے او کافرو، عقل بھی ہے نا، میرے یار نو سٹ بکی تا بعد دی گل لے، آگ پہلے بال لی تے سٹنا پیچھے، بات سمجھ آ رہی میری توجہ کرو، جناب ابراہیم علیہ السلام انجن ہر بڑیاں لکڑا ٹوئیا، مفسرین نے لکھے ہے جیڑی عورت نو اولاد نہیں سی نا ہوندی او بھی منتا مان کے لکڑا سٹ دی سی، ابراہیم نبی دی جلان والی جڑی اگ اکٹھی کی تھی بالن منتا لوکا من گیا، بالن اکٹھا کر تینج بدلہ نال پہ گلہ کرن لاٹا، اگ بال لی ان کی کریے چولہا بنائے، ابراہیم چوک کے ویچ سٹو، ابراہیم نبی کھلے، واہ اللہ تیری قدرت، واہ ابراہیم نبی جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ دی برخا نازل فرمائے، اکلہ ابراہیم پیو بھی دشمنہ دی صفے، چاچے بھی تائے بھی سارے، اکلہ ابراہیم ایک پاسے، اکلہ ابراہیم ایک پاسے، اللہ میں اکلہ، اللہ فرما دینے میری ابراہیم ٹینشن نہ لے، ابراہیم نبی قبر آگا نا ہلکا جا پریشان ہو گیا، اے میرے اللہ پھنس گیا میں کلہ دشمنہ دا ٹلہ بچا میرے اللہ، فرمائے ابراہیم ٹینشن نہ لے،
ابراہیم جی جبریل آ گئے فوراً ہی، انہوں نے کو نہیں پتا. جبریل کہنے لگے ابراہیم نبی جی سبحان اللہ کیا جی ذرا پیار نال. ابراہیم نبی جی ٹینشن نہ لو، اللہ نے نا اگ نو کال کر دیتی ہے. اینڈ تے نہ ماڑی کرو یار، اگ نو کال کر دیتی ہے. اگ میں اللہ بول رہا کی اج کل کر رہے ہو؟ اللہ جی میں کی کر رہا، میرا کام ہی ساڑنا ہے. اللہ کہتے نہیں ہوئی پتہ کرنا چاہ رہے ہیں آج ساڑنا نہیں. اللہ جی میری فطرت ہے. فرمایا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. فطرت تا تیری واقعی ساڑنا ہے. وہ موسیٰ واری پانی بھی آندا سی میری فطرت ڈوبنا ہے. میں کہ آج فطرتاں چھڑو میری قدرتاں تے چلو. آگے کہن دیا میری فطرت ساڑنا. اللہ کہن دیا تو آدھی فطرت تے نہیں میری قدرت تے چلنا، میری قدرت تے چلنا. جناب ابراہیم پیغمبر علیہ السلام دنیا دے نمبر ملائی پھرنا ہے. دنیا دے نمبر چھوڑ او دا نمبر ملا جدر ابراہیم نبی ملایا. جناب ابراہیم پیغمبر اگ اندر، اگ نو کہہ دیتا اگ میرا ابراہیم آ رہا ہے، نہ بہتی ٹھنڈی ہوئی کہ نو ٹھنڈ لگے، نہ ہی بہتی گرم ہوئی کہ میرے یار نو گرمی لگے. انجنا درمیانہ جا ماحول بنا لے، سونی جی بن کے بہ جا بالکل فریش تے میرے یار نو ٹینشن نہ ہوئے. پتہ لگیا اللہ کہنے جڑا ساڑھا یار بن جائے نا وہ تے پانی دی بھی جرت نہیں تے آگ دی بھی جرت نہیں، پر ہوئے ساڑھا یار وچ رلا نہ ہوئے. انہوں نے سٹے آگ دے اندر. ابراہیم نبی بیٹھے نہ کو کپڑے سڑے نہ کو گل نہ کو بات، یہ ان ویلے پہ اللہ نے ویکھو دل انہوں کی ہوئی، انہوں کچھ بھی نہیں ہویا، ان تا کچھ بھی نہیں ہویا. جدو آگ بلی بعد مفسر لکھے 40 دن بلی، 40 دن ہویا کیے. اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام آگ دے اندر بیٹھے نے، سکون نال بیٹھے نے. جبریل آگئے، جبریل نال گلہ کیتی جانے نے. اللہ نے تسی آدیاں کرو میں جانا تے یہ جانا میں آپ پہ سمال لاؤں. صحیح بخاری اندر آنا ہے ایک نا کوڑ کرلا آیا ان آگ نو پہ مار دے پھوکے بھی آگ ہوئے تیز، آگ تیز ہوئے. نبی پاک نے فرمایا بات سننا اے کرلی ان دی نسل وچ ہوئے ایک سٹ نال جڑا کرلی نو مارے اللہ سونے کیاں دیندہ ہے. صحابہ فرمان لگے سونیا پھوک تا کرلے ماری سی، کرلی دا کی قصور ہے؟ آپ فرما دے میرے صحابیوں بعض گناہاں دی سزا اللہ نسلہ نو بھی دیندہ ہے. میری بات سمجھ آئی؟ بات بہت بڑی ہے. بعض جرم دی سزا اللہ نسلہ تک دیندہ ہے. کئیاں کیتی ہوں دے اندر پونتدہ کوئی اے جناب پھوکا مارن دیا تیگ تیز کرن دیا. ایک نکی جائی چڑی حکایات سادی مولانا الفت رحمت اللہ علیہ لکھ دنی چڑی آئی تے پانی دیا چنجا بھر کر پہ پا رہی بھی آگ بجھ جائے. ان فرق کے بھی ان دے پانی پاننا لگ بجھنی چڑی دی چنج کنہ کو پانی، لیکن ساڑھا کی دے اللہ تو ایک کروا بھی سکنا ہے. جی ابا بیل دے کنگر کو لو ہاتھی مروا سکنا ہے تے چڑی دی چنج آلے پانی نو بھی تو فائر برگیڈیئر بنوا سکنا ہے. تو میرا رب سب کچھ کر سکنا. اے جنابے نے مارے پھوک تے کیڑی سٹے پانی ان دے پانی پان نہ لگ بجھنی نہیں ہیں دے پھوکا مارنا لگ تیز ہونی. مقدر آدھا دے نصیب اپنا اپنے تے لامے نا ایک پائیا بے کے نا بے کے ایک بیندہ پیاسی ایک ہور پرندہ تے بابا جلفت لکھ دینے اے چیڑی والوے کی اسی جاوے تے کہندے اوہ توتا ہس کے چیڑی مکین لگیا، توتا ہس کے وہ چیڑی نو کہن لگیا نی چڑیے ایک ہی کھیکھن جگا رہی ہیں وہ کنی دیر ہوئی تینو ویکھ رہا کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں وہ بلدی چیخا یوتے بے قرار ہو کے وہ چنجا پر پر جو پانی دیا پا رہی ہیں وہ عقل ویکھ تیری ہاسایا آمدائیں کدی آ رہی ہے کدی جا رہی ہے وہ بھلیے ذات دی ہو کے وہ بغلی ذات دی ہو کے اے گھوڑ کرلی جب پھے نال چھتیران دے پا رہی ہے تے چڑی
ایک کہن لگی بڑی دنازی بڑی سمجھدار سی اللہ اللہ کہن دیئے اوہ سن میں تو تیا عقل دیا انیا میں اللہ دی قسم چڑی بھی پکی وابن سی اوہ سن میں تو تیا عقل دیا انیا میں کدے آ رہی کدے جا رہی بلدی چیخا یوٹیں بے قرار ہو کے اوہ چنجا بھر بھر جو پانی دیا پا رہی اوہ میرے پانی پان تھیا کہ بجنی نہیں میں تے یار دی یاری نبھا رہی سنوے توتیا توتا چشم نہیں میں وہ گھر اپنا فرض ادا رہیاں ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناوا لکھا رہیاں وآخر دعوانا ان الحمدللہ رب